پستول چ تے ساڈے پستول چ فرق آ۔ کی فرق اے؟ او تیرے پستول دیاں گولیاں اتے آ۔ آہ۔ ہاں۔ او تیرے پستول چ چھ گولیاں پیندیاں، ساڈے چ دو ای۔ او کوئی نہیں، دل نہ چھوٹا کر یار توں، دو میرے والیاں وی نال لا۔ اسیں تیرا ساتھ نہیں کرنا تے کیہنے کرنا؟ او تیرے پستول دی گولیاں چوں اگے سکے نکلدے آ۔ ساڈے پستول چوں کوسا کوسا پانی نکلدا۔ ایہنے تاں کئی واری غرارے وی کیتے۔ ایہہ بھائی گولیاں نال کھیڈدا رہندا اے۔ ایہہ تے گولیاں منہ چ پا کے نا سلطان۔ پلی کو جوٹا۔ اوہ ایہدے والا پستول۔ جی۔ مینوں اینا پتہ اے، میرے پستول نالوں تہاڈا پستول چھوٹا اے۔ ایہہ تہاڈا ذاتی اندر کی ہونا اے؟ تہاڈا منگواں پستول اے، ساڈا اپنا اے۔ اپنا وی تاں اینا کو ای نا تہاڈے کول۔ تہاڈے پستول نے تے اندر نوں منہ واڑیا ہوندا، ساڈے نے باہر نوں کڈھیا ہوندا۔ سردار دا پستول ایداں ای اے جیویں چائنا دی لائٹ نہیں ہوندی۔ تینوں کس طرح پتہ؟ فل جدوں پورا ذہن وی بنیا ہووے نا، تاں وی چائنا دی لائٹ ای ہوندی اے۔ ہاں، تیرا پستول۔ تے اگے شیشہ رکھ کے اوہدے نال گلے کردا ہوندا۔ کی کردا اے؟ مینوں ذلیل کرایا پیا۔ میں کتے آؤن جاؤن جوگا نہیں رہیا۔ ہوش پھڑ لا، ہوش پھڑ لا۔ میں تندرست آں، تینوں موت پئی۔ تیرا پستول تاں بڑا کاغذ سائیڈ تے کردا نا۔ سردار نے کئی کڑیاں میرا پستول دکھا کے پھسائیاں۔ کیوں، سردار کول تاں آپ چھوٹا جیہا اے۔ او مٹیارے۔ نہیں، اوہ بڑے موڈھیاں تے لے کے بیٹھے۔ سردار جی، غور کرو، گوڈیاں چ لے کے بیٹھے نیں۔ سالیے، جنی گرمی پیندی اے، شکر کر ایہہ وی لبھ جاندا۔ اے مٹیارے، اک گل تے دس۔ ہاں جی۔ اج کی گل آ، پستول باہر والے ڈب چ لایا وا؟ کی مطلب؟ اوئے اگے تے توں اندر لاؤندی سی ایتھے۔ ہاں، دشمنداری اے نا، نظر آنا چاہیدا اے۔ او نظر آنا چاہیدا، تیرا دسدا ای۔ اج ایہو جیہا موسم آ، ساڈا نہیں اوہ دسدا۔ ساڈا پستول چھوٹا، گولیاں وڈیاں ہوئیاں ای۔ اوئے ہن تے تھلے بیٹھی اے، گولیاں زمین نال وجدیاں ای۔ ایہدیاں گولیاں چھوٹیاں ہوئیاں۔ اچھا۔ میں تاں نکا جیہا پکھا لوایا۔ پکھا ٹھنڈ پاؤندا وا، گولیاں، پسٹل اوڈا ای رہندا۔ او توں اپنے پستول نوں ٹرانسفارمر دا تیل لاؤنی اے۔ اچھا۔ اسیں تیل چ پانی رلا کے لائی دا جے کوئی مسئلہ بنے۔ پستول نوں لاگا لگیا ہوندا۔ آ سردار دا بھلا ہووے تے جدوں ستے ہوئی دا تے سردار دے اتے پکھا جھلدا رہندا۔ اچھا۔ حرام دے نال کھجوراں لائیاں ہوئیاں۔ اوئے کڑی آئی آ، ایہنوں کم سکھاؤنا آ۔ سردار ایہنوں سردار، دشمنداری چھڈ دتی آ میں۔ کی گل کی آ؟ ہن میں ڈاکے مارنے آ۔ ڈاکے مارنے آ؟ لے اوئے ایتھے کھلو کڑیے۔ ڈاکا نہیں مارنا آؤندا سردار مینوں۔ سردار ایہنوں ڈاکے آ۔ لوکاں دیاں موٹر سائیکلاں ٹکاتیاں سی، تینوں ڈاکا نہیں مارنا آؤندا؟ اوہ تینوں مکا۔ رکشہ وی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، اوئے ملنگی۔ جی۔ پچھے آ۔ کنا کو پچھے سردار؟ اوہ لاش گل کردی ہوندی آ، پچھے ہو جا ذرا۔ اوہ کافی دور۔ اوئے اوتھے آ یار۔ رکشے دی چابی دے اورے۔ ملنگی۔ سردار۔ اوئے جیو سردارا۔ او سردار کہہ رہیا تے پچھوں آ اوئے۔ اوئے سردار دا بڑا تجربہ ای۔ اوئے سردار۔ پنڈاں چ مجھاں لواؤندا رہیا ای۔ مجھاں کلیاں نہیں، نال سریا وی۔ آ سریا لوائی اے تاں آیا۔ سردار جے توں ایتھے دوروں آؤنا آ۔ میں جے دوروں چھیتی مینوں بلاؤنا نا سردار، ایہنوں ناولٹی پل دے تھلے کھڑا کر دے۔ توں ڈاکا مارنا، دوڑ کے آؤنا آ، ایتھے پیر رکھ کے تے ایدھر نوں چلے جانا آ۔ سردار، جتھے میں پیر رکھنا، ایتھے میں 10 منٹ رک سکدا؟ فیر توں اگوں دی آ جا تاں کہ تیرا پیر اڑ وی سکدا اے۔ ایہنوں رکن نہ دئیں۔ کیہڑا تیری ماں والے تجربے کر رہیا اے؟ او نہیں، میں اوہنوں کہہ رہیا وی اودھر دی آ جا پرلے پاسے۔ اڑ کتھے سکدا اے؟ کھوتی دا بچہ، 10 منٹ رک سکدا؟ ہاں۔ ایہنوں رکن نہ دئیں، کافی دیر دا رکیا ای۔ ابھی توں مال لٹنا اے، پیسے۔ ٹھیک اے سردار، لٹنا کداں وا میں؟ تے مینوں کداں پتہ لگو گا وی اندر خزانہ وا؟ آہ کڑی کھلوتی آ۔ ہاں جی۔ توں جانا انج کر کے۔ اچھا جی۔ اے جا کے نا، ایدھرلی سائیڈ ایدھر کرنی، ایدھرلی ایدھر کر کے تے اے ویکھنا۔ جے تاں خزانہ رخسانہ تک چل گیا۔ توں نا سردار، کل میں ستانی تے وی ایداں کیتا، اندر اک رکشہ بندہ دھون ڈیا سی۔ اوئے اوہدے ہے اوہدا اک۔ چل آ۔ چلو جلدی جلدی۔ توں سیٹ ماری دھونی نہیں، اوہنوں دورے۔ او یار، اوہ پرواہ چھڈ دے۔ اے میں کی کہنا کی آن کے بھائی؟ بھائی جان، تسیں نا اک، اسیں نا ایہنوں ڈاکا سکھاؤنا تے کنے سکھاؤنا؟ ہاں۔ تاکہ ایہنوں پتا لگے ڈاکا ماری دا کداں وا۔ ٹھیک آ۔ عورت ذات آ، ایہنوں سمجھاؤنا۔ ٹھیک۔ توں اک عام بندہ تے سرمایہ دار، تیرے کول پیسہ ای بہت نیں۔ اوئے، میرے کول پیسہ بہت آ۔ تے توں ایہدے کول جا رہیا ایں، تے جدوں تیرے کول آوے، ایدھر دیکھ، توں ایہہ گھم کے کہنا، "اوئے، کڈھ دے جو کجھ ہیگا ای۔" تے میں کڈھ دینا۔ کڈھنا ضرور آ، منہ دکھا دئیں اوداں دا ای آ۔ پتا توں کڈھیں نہ، جڈا کو ہے وا، اوہنے دلوں ای کڈھ دینا وا۔ تے کوئی نہیں، اک وار جھاتی تے پین دے۔ کڑیے کھڑو۔ چلو جی۔ اچھا۔ پیسے والا سرمایہ دار۔ میں سرمایہ دار ہاں؟ ہاں۔ مینوں لٹ لو۔ اوہنوں کداں پتا لگو گا جیہنے لٹنا اوہ آؤن ڈیا؟ اگلے نوں دسنا تاں پینا ای آ۔ نہیں، دسنا کیہڑی گلوں پینا؟ اگلا آپ اپنی تیاری نال بیٹھے۔ نہیں، میرے کول پیسے ہیگے آ۔ توں ایداں تر جداں سرمایہ دار بندے تردے۔ او سدھا ہو یار۔ ایہہ سالیا۔ سالیا لاگا لگا اے۔ او سرمایہ دار بندے ایداں ای تردے، کتے مائی دی جھگی چوں نکلن دا پتا لگے تینوں۔ چل تر۔ چل کڑیے، اوہنوں کر۔ سرمایہ دار آ رہیا۔ ایکشن۔ مینوں لٹ لو۔ اے لٹ لو۔ سیویاں والا خسرا آیا تے۔ لٹ لو۔ اللہ دی کوئی ساڈے محلے دا نا۔ آ سیویاں لے لا۔ اوئے ہوئے ہوئے، سردار تیری کور ننگی کرتی۔ چل آ پچھے۔ چل بھئی۔ ہاں جی، پیسے والا بندہ جا رہیا۔ جا رہیا۔ ہاں جی، مینوں لٹ لو۔ اے لٹ لو۔ پتا نہیں کی۔ کتھے سالیا، کتھے؟ او، میں کنی واری کہیا وا پستول نوں تیل لا کے رکھیا کر۔ او سمجھداراں نوں پتا ایس موسم چ نہیں لگدا۔ نکل نہیں۔ آرام نال کڈھیں، آرام نال۔ او وال تے نہیں پھس گئے؟ جے مینوں لٹنا تے لٹ لو، میں کتے ہور لٹیا جانا نہیں تاں۔ او اک منٹ اوئے، اگے بڑی مشکل نکلیا او۔ لے، اج پتا لگدا وی پستول صاف کون کردا۔ چلو جی۔ آئی ذرا پستول صاف کری۔ جلدی جلدی مینوں لٹ لے وی، رئیس بندہ کھلوتا تیرے کول۔ دوبارہ، دوبارہ ذرا۔ تیرے کول جو ہیگا کڈھ دے۔ نہیں، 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 نہیں۔ کڈھ دے، کڈھ دے۔ سالیے پستول۔ میں تینوں گھروں لیا دیواں۔ ایس ٹائم میرے کول کجھ نہیں۔ اوئے، پتا نہیں اے۔ کی ہویا؟ اوہنوں پستول وکھا، توں دستی دوبارہ کہن ڈئی اے۔ کڑی کولوں پستول پھڑ لا۔ ایہہ جذباتی اے، ایہنے اپنے بگانے پاڑ لینے آ۔ پچھوں آ، پچھوں آ۔ چل بئی، چل بئی۔ ایہنوں نا ڈب دے وچ لا، اوہ آؤگا اودوں کڈھیں۔ ہائے ہائے، ایتھوں نہیں نکل، ایتھوں ڈب دے وچ لا۔ کیہڑی ڈب چ؟ چلو جی۔ ایکشن۔ مینوں لٹ لو۔ جو کجھ ہیگا تیرے کول کڈھ دے، کڈھ دے، کڈھ دے۔ ایہہ لے تھلے والی جیب چ آپے کڈھ لا۔ میرا پرس وڈا ہون ڈیا، لے لو۔ پیسے میرے نیں۔ ایہہ چ تاں ٹھپے ای آ دو۔ سردار، ایہنے گھٹ کے بھج جانا، مینوں پتا۔ اوئے، ایہنوں اندر لے کے جا۔ سردار۔ بڑا ایڈا۔ ایڈا تاں ہے نہیں تہاڈے کول۔ ایہہ تینوں اوہ چاہیدا وی تینوں بٹھا کے کمپنی پا کے چھڈ کے آوے۔ سردار، تیرا تاں دماغ خراب آ، توں گولی کھا لا، تیرے کول تاں اینی جگہ وا گولی کھان والی۔ حد ہو گئی آ وے۔ ہیں؟ یار، توں اوہنوں سکھاؤن کی جاندا، لٹ لو۔ ایہہ کی اے؟ او سردار، ایداں لٹیا جاندا۔ او سیویاں والے خسرے، گل سمجھیا کر۔ آرام نہیں آیا۔ او بھائی سردار، او میں ہیروئن لے کے آیا ای۔ او چل۔ بھائی سردار، ڈاکا مارن نہیں بھیجیا سی وریاما؟ آہو۔ میں فلمی ہیروئن لے کے آیا ای۔ او ہیروئن لے کے آیا۔ فلمی لے کے آیا؟ او سردار دی کڑی اوہدے اگے نوکرانی لگے۔ اوئے، اوہ سد اوئے۔ میں لے کے آیا۔ ارے آ مٹیارے۔ Oh my God! باجی۔ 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 بے غیرتا۔ بس، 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 بس۔ راجو بھائی۔ ہو گئی ٹھنڈی، ہوئی ٹھنڈی، ہوئی؟ نہیں، ہاں، نہیں۔ ہو گئی ٹھنڈی، ہو گئی ٹھنڈی۔ نہیں، ہاں۔ جدوں باجی دا ڈر لہہ جائے گا نا، ہاں، مینوں اشارہ کرا دئیں۔ اوئے! باجی، نیانا جمن لگی اے؟ بدتمیز۔ میں لک گیا، میں لک گیا۔ مننا نہ مننا تہاڈے اپنے ہتھ وس آ۔ آہ تیرا ڈرنا نا اجنبی جیہا لگدا۔ سالیے ایڈا جسا، جیہڑیاں عورتاں WWE چ گھلدیاں نا، اوہ پنی تے دیکھ اپنی۔ او مر گئے اوئے۔ بھائی۔ ایہناں عورتاں دی میں نفسیات سمجھدا۔ کی؟ کولا بچہ ویکھ کے نا فیر کھیکھن کردیاں۔ مورو پرے، مورو پرے، سالے۔ اوہ تاں کولا اے۔ چمڑا ای آ، مورو۔ کالا اے۔ جیہڑے کسے نوں کہندے آپ ای ہوندے آ۔ ایسا ایہہ کچھ نہیں۔ ہاں۔ بھائی، ہاں۔ بھائی، کالے تو اور بھی۔ ہاں۔ چلو تسی بول لو۔ اوہ تہاڈے بھین بھرا دا مسئلہ سی، سمجھ لیندے۔ جھوٹا مینوں کہندا سی، "باجی KFC چ آ۔" وڑ گئی فیر کی بوٹیک، سونا وی ایڈا مہنگا۔ ایہنوں کہندے نصیب۔ You are lucky boy. اوہ انگریزی نہ بول سالیا۔ مینوں پنجابی نہیں آؤندی، مر جا۔ اوہ مائی گاڈ، بھائی، ہاں۔ کالے تو اور بھی بڑے، اس کا تو کھانا ہی خراب ہو گیا ہے۔ صحیح گل اے یار۔ اوئے، ایہنوں کالا کون؟ آہ کیہنوں کہی جاندے کالا؟ او تیرا تے بیڑا ای۔ بھائی، وہ مجھے لگا، مجھے ٹچ کرنے لگا ہے۔ اپنی بھین نوں نا ادرک والی چاہ پلا، شاید ایہدے پٹھے درست ہو جان۔ ایڈی جفاکش رن لے کے آ گیا۔ What do you mean, جفا؟ میں آپ کی بہنا کی آنکھوں کے میسج پڑھ رہا ہوں۔ میں وی تینوں دسنا چاہندا۔ شاید یہ لڑکا، ہاں، میری تنہائی کا محور ہو۔ اوئے، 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 میں میری بھین پتا کی کہنا چاہندی؟ بھائی۔ ہسن والی گل آ، نہ دس۔ ہسن والی نہیں۔ وٹس ایپ کر دے۔ باجی، ایہدا سپ کنا کالا ای۔ دُر پھٹے منہ تیری جستجو تے۔ دیکھ تے سہی، کی مخصوص ایریے دی عقیدت رکھدا۔ ہن تیری بھین دے درشن لئی اوہدے سجے کھبے چاندی دے ورق لوا لاں؟ بکواس کردا اگوں لعنت مارے۔ ایڈا شوقین بھین دا بھرا۔ گندا ڈرٹی بلیک مین۔ I don't like black men. جا، جا، عباس، عباس نہیں، عباس نہیں، عباس نہیں، میرے پاس مت آنا۔ پرے، پرے۔ اس طرح دی عورت نوں نا بندہ سٹ کے تھلے، ہاں، لائٹاں کر کے بند، ہاں، ڈھو لا کے صرف پی ٹی وی دیکھے۔ ایہنوں کہندے آ تصوراتی تشدد۔ کبھی آئینہ دیکھے؟ تشدد۔ ہن جا کے شیشہ توڑ لا، آئینہ دیکھیا۔ جا، جا کے اپنا منہ ویکھ۔ میرا تے ایہناں نوں پتا ای اے۔ لے۔ آ ایہناں نوں پتا ای اے، ایہہ کلا نہیں ایہو جیہا۔ کالا یخ۔ ہاں، ایہہ کلا نہیں ایہو جیہا باجی، ایہو جیہا۔ اچھا۔ ایہہ تے تن بھرا، ایہہ توں وی کدرے کالے نیں۔ تے سارے دروازے دے باہر لکھایا وائٹ ہاؤس۔ تیرا پاسپورٹ بنیا؟ آہو۔ کولوں ای بکواس کری جان ڈیا، توں کچا گوجرا لنگھ کے نہیں دیکھیا۔ فٹافٹ اوتھے چل گیا ساڈے نانکیاں دے ماسکو۔ توں اوہ کتھے؟ اوہ کتھے؟ اوہ ماسکو کتھے ای؟ اچھا، میرے نانکے اوتھے تے مینوں نہیں پتا ماسکو۔ ایدھروں آئیے نا بیجنگ ول دی۔ براستہ جامعہ چشتیہ چوں سائیکل تے ادھا گھنٹہ لگدا۔ شادیاں نہیں کرانیاں؟ اوئے، مجھے ایسے مت دیکھو۔ بھائی، ایسے دیکھتے ہیں تو مجھے کتکتائی ایسی ہوتی ہے۔ شوقین، شوقین۔ اسے کہتے ہیں ریگولر عورت۔ اوئے، اتنی گندی اور خطرناک آنکھوں سے دیکھو گے تو کہوں مہوں تو بندے کو محسوس ہوگا ہی نا۔ ہاں۔ او جا کم کر، میں تے بالغ ہونا۔ توں کتھے بالغ ہونا اے، چولا جیہا۔ تینوں پتا نہیں میری باجی دی عمر دا؟ کنی اے؟ 20 سال عمر ساری ایہدی۔ ہاں، تو بڑی یہاں سے لے جاؤ۔ کیوں؟ 12 سال بڑی ہے میرے سے۔ کون ہے یہ؟ بھائی، آپ بتاؤ کہاں لے کر آیا مجھے گندیوں کے پاس، کالے یخ۔ باجی، تینوں پسند نہیں ہے؟ نہیں بھائی، کتنا کالا یخ۔ چل، میں کسے ہور نال تیری گل کرنا میں، ٹھیک ہے نا؟ کر لو بھائی، پلیز۔ ہاں۔ اوئے، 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 چپ کر جا، میں ایتھے غلام آباد لے جانی اے۔ اوئے، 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 ہولی اوئے، او کڈی، میں کچھ کیتا وی نہیں۔ اب تو میں نے تو محسوس کر لیا نا۔ لے، اوہ تاں گھروں ای محسوس کرن ڈئی اے۔ باجی، انج نہ کر۔ اوئے، او ساڑا کڈی سوہنا جھٹکا ماردا توں۔ اوئے، ادھر رہ۔ اوئے، بس۔ اچھا، دونوں کا کام ہو گیا۔ باجی، اگے نہ۔ اوئے، اوئے، کھلو کے گل کر، کھلو کے گل کر۔ اوہنوں کہہ کھلار کے گل کرے۔ او معصوم کڑی اے اوہ۔ او، میں تو معصوم سی ہوں۔ میرے سامنے یہ کھلارنے کھلونے والی باتیں مت کرو۔ کھڑا کرنے کی اور بیٹھنے کی، مجھے کیا پتا؟ آہ جیہڑی توں معصوم، آہ معصوم کڑی کردی اے۔ تو ڈر کے مارے میری چیخیں نکل جاتی ہیں نا۔ تیریاں ڈر نال توں اگلے دیاں وی کڈھا دیندی ہوئے گی۔ اب مجھے کیا پتا کہ نکلتی ہوں گی، میں تو معصوم سی ہوں۔ ہاں، توں تے اپنا کم دیکھنا ہوندا وا۔ باجی، ایہنوں انج نہیں، ایہنوں ذرا چل کے وکھا دے۔ بھائی، یہ اسے پیچھے کرو۔ پچھے کر۔ یہ دیا کس نے؟ مٹھ لکا کے رکھ ایہدے کولوں۔ او بھائی۔ کھلی جگہ تے لے کے آ۔ آ جا، آ جا، ٹر کے وکھا، ٹر کے ذرا۔ اندر ہی وڑ۔ ٹر کے۔ اے، اے، کیسی ہو؟ ہاں جی، اوئے۔ کیسی ہو؟ تیری بھین دی آؤنیاں وی ٹھیک اے تے جانیاں وی ٹھیک اے تیری بھین دی۔ ویری گڈ۔ پسند؟ اوئے، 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 پرے رہ۔ ایہدیاں میں چیکاں مکا لین دے، بعد چ دیکھنا کی کرنا۔ ایہنوں ساریاں چیکاں کڈھ لین دے۔ ہتھ نہیں لانا بس، اوہ تے دس۔ میں لاؤن ڈیا ہتھ ویرے، اوداں ہی تڑفن ڈئی۔ تیریاں اکھاں دسن ڈئیاں، چڑھی پئی تینوں۔ باجی، کیوں بندے مارنے؟ بس اک واری ایداں کرن نا، 2 منٹ لنگھ جاندے آ۔ آ دیکھ، چل۔ او بس۔ بس لگی رہ، لگی رہ۔ تینوں پسند آ ایہہ؟ ایہہ سالی تے ایں جیویں خالی مکان چوں آوازاں آؤن ڈئیاں۔ مجھ سے زیادہ اچھی تو آپ کی ہے۔ Oh my God! Oh my God! Oh, finish. کنی دوروں اثر کرن ڈیا ایہنوں۔ باجی، توں بھرا ہی لیک کر دینا۔ ایہہ بھین دی تلاشی لے، کچھ ہے اندر۔ بھائی، یہ بھی گندا ہے، گندی باتیں کرتا ہے۔ ایہہ کون آ؟ بھین آ میری، رشتے واسطے آیا میں۔ اچھا، اچھا۔ ہاں۔ یہ گندے گندے لوگ، بھائی، یہ بھی بڑا خطرناک دیکھتا ہے۔ ایہنوں ذرا گھم کے وکھا، ایہدی چیکاں کڈھوا ذرا۔ او تینوں میں کنا کو بچاواں اوئے؟ توں کیوں جوڑاں دیاں درداں لواؤنیاں؟ دیکھ مینوں ایہدے نال میں ویاہ کرا لواں، مڑ کے میں سکور سائیکل تے لیا کرنے۔ باجی، تینوں پسند آ؟ اسیں نہیں رشتہ لینا، لے جاؤ اپنا رشتہ۔ نہیں۔ اچھا، ہم نے بھی نہیں کرنا، مائی فٹ۔ باجی، ایتھے رشتہ نہیں کرنا؟ نہیں بھائی۔ آ تینوں باہر پمپ تے لواواں فیر۔ پمپ تے، پمپ تے لوائیں؟ آہو۔ اوتھوں تیل پواؤنے توں۔ فیر دے دے۔ ایہنے نوزل پا کے کہنا۔ توں ایہہ تے ویکھ کے اوہنوں پمپ تے۔ اللہ دی رحمت نال گھر تے پتہ ہی پٹرول ویچاں گے۔ ماچھی اپنی آ گئی۔ مینوں فون، ہیلو، او منڈیو، آ ددھ والے بھانڈے لے جاؤ، گڈی آ گئی آ۔ کی بدتمیزی ہے؟ کون ہے گڈی چول؟ ایہہ بی بی جی، ایہناں دے پٹرول پمپ نیں۔ تے میں کی کراں؟ ہن کوئی مٹھے آ، کوئی پھکے، سمجھ نہیں آؤن ڈئی۔ ایہہ کڑی دا ویاہ کرا لا، ایہہ تے جدوں ڈگنا، ایہدے دند نہیں بھجنے۔ ڈگے گا، ڈگے گا تے اوہ نا جیہڑا کھلوتا ہوئے گا۔ جدوں بارش پینی آ، ایہدے پیر ہی نہیں بھجنے۔ بھائی جان، عام کڑی نہیں ہیگی، 2 لکھ دے ایہنوں ٹشو لگدے آ۔ سالیاں دی سال لگ سال طبیعت خراب رہندی اے تے۔ ہاں، وی ایہنے کہاڑی مار لئی اوتھے۔ ابا جی، ایہہ تہانوں کسے دی دعا اے یا ویسے ہی حرام دے او؟ اولاد جوان کول کھلوتی اے۔ بی بی جی، ایہہ تہاڈا رشتہ آیا جے۔ ایہہ میرے ویاہ کرنا۔ تے تیرا کاروبار کی اے؟ اپنا کاروبار وسیع اے جی۔ بس وسیع اے۔ جنا پانی پائی جاؤ، پٹرول ودھدے ہی جانا اے، یقین اے۔ اوہ کیہڑا پٹرول اے جس چ پانی پیندا وا؟ پتر، ہن پانی والے ہی لے رہے او۔ ٹینشن نہ لے۔ میں ایہدے نال ویاہ نہیں کر سکدی۔ کیوں نہیں کر سکدی؟ میرا گلا بنا رہا میں۔ تسیں ایداں کرو۔ ہاں۔ تسیں کوئی سیون اپ پیو، جو کھاندے اوتھے اکٹھا ہوئی جاندا اے۔ جاں کوئی پیپ لے کے وچ مارو۔ ایہہ پہلے روٹی۔ میری گل سن، میرا چاہ پین نوں دل کر رہیا اے۔ ایہنوں روک لا، ایہنوں روک لا۔ ایہنے اک واری ساڈا پٹرول پی لیا، ایہنے گاہک بن جانا ساڈا۔ ایہہ میں تینوں دس دیاں، ایہنوں روک لا۔ ایہدے منہ چ پتی چینی پا، سارے پی لین گے۔ ابا جی، ابا جی، بڑے بڑے۔ شکر کر تینوں پیار کردی، کہندا رسولی ورگا منہ آ۔ اب تینوں پیار کر ڈئی آ اوہ۔ ایہہ پیراں والیاں نے جمیا، توں بہن دتی اے۔ توں ذرا جی۔ اصل میں، میں نا وہ اپنا پیسے کی آپ کو پتا ٹینشن نہیں، کوئی نہیں ہے۔ اچھا۔ پیسے تے تہانوں وی نہیں ہونی چاہیدی۔ کیوں؟ تسی وی کھاتہ لا باؤ۔ کوئی ایسا مطلب نہیں ہے۔ پیسے کنے کو کما لیندے ہو ڈیلی دے؟ ڈیلی دے کنے کو پیسے کما لیندے ہو؟ لو جی، اگر تے خراب نہ ہووے تے فیر اپنا ہے کجھ 3500 دی دیہاڑی لگ ہی جاندی ہے۔ لگ ہی جاندی ہے۔ پٹی شٹی لا کے۔ ہاں جی، ہاں جی۔ پٹرول پمپ تے 3500 دی دیہاڑی؟ ڈالر کہہ رہیا نکھتی دیا بچیا، ڈالر کہہ رہیا۔ 36,000 ڈالر دا پتہ ہے تینوں؟ یوٹیوبیا بنیا پھردا۔ اوہ ویر وی ایڈا حرام دا۔ سیانے اجے تک ٹھیپے تھک لگ گئے ہوندے آ۔ میری گل سنو، میریاں کوئی شرطاں نیں ویاہ توں پہلے۔ پوریاں کراں گے، کوئی ایسا مسئلہ ہی نہیں ہے، تسی تیز پیو یا اچھا، منڈیا۔ میری گل سنو۔ آہ ساری گل ابے نوں دس، کیونکہ ایہنے ہی فیر مینوں دسنی ہے۔